مومن دا حق بنتا ہے یقین رکھے جو نبی فرمایا بر حق کے اصل تو غفلت چاہ بہت بڑی لعنت پا گئی سود دی پورا ملک دا نظام معیشت ساری سود تے چل پئی اور کدے نہ سوچنا بھی کوئی حکومت قرضہ اتارے گی نہیں اتار دے قرضے ہی دے نا تے نہ کھانا ہے قرضے دے نا ہے تے نہ کھانا ہے اگر انہیں قرضہ بھرنا ہوندا تے آپ پورے ملک دے ٹال پلازن صرف ایک دن دی انہاں دی جناب پیسہ بند کر دین جو اج دے ایک دن دا پیسہ ٹال پلازن دا جتنے ہیں ملک او ڈک لین تے قرضہ ادا کر دیں ایک دن ایک گڈی جاندی اسلام آباد پیچھے آوے تے 900 روپے 450 500 جاندے دا 450 500 ایک گڈی دا تے سمندر چل رہے ایک دن دا ٹال پلازا ڈکن تے جناب قرضہ لاندا پر لاندے لیندے اسے دے بہانے تے تے انہاں لٹنا ہے قرضہ دینا ہے آپ ملک دے جن درخت نے نا خشک نے اگر ایک کٹ کے بیچ دیں تو قرضہ اتردا ہے ہاں جی تو بیٹھے انہوں نے لب رہا ہے قرضہ دینا ہے کھاؤ کھواؤ پریشان نہ ہو اللہ خیر کر اللہ دے نبی فرمایا جڑا سود ہے نا بہت بڑی لعنت یہ 70 درجن گناہ دے ایک پوڑی تے پیر رکھنا نا پھر جڑا یہ اتو پوڑی وہ وڈا گناہ ہے پھر وڈا ایویں 70 آخری ہے تے پہلا جڑا ہے نا وہ سکی ماں نال گناہ کرن دے برابر ہے گناہ اللہ دا قرآن دسدا ہے بڑے بڑے گناہ گار جدو میدان معاشرے چ ہوسن نا تے انہاں دے ہوش اور حواس قائم ہوسن مگر سود کھان والے بندے دے ہوش ٹکانے تے نہیں ہونے پاگلاں والی شکل اسی ڈگدا ڈیندا جناب پیراں تے نہیں کھلو سکنا یہ حالت ہونی ہے سود کھان والے بندے دی اور سود ہلاکت ہے بربادی ہے سود دے اندر تا اللہ دے نبی فرمایا سود قرآن منع کیتا ربا دے نام لکھ تو جناب او دے نام بدل پرافٹ رکھ منافع رکھ جو کر او سود ہے اللہ دے نبی فرمایا میں تیسرا گروہ تکیا ہے جنہ دے چہرے سیاہ اکھاں نیلیاں توجہ ہے حدیث پاک جنہ دے چہرے انتہائی سیاہ نے اکھاں نیلیاں اور انہوں دے منہ دے وچوں پیپ اور خون سڑیا جاری ہے اور انہاں بدبو دار ہے کہ زمین سڑ جاندی ہے اور انہوں دے منہ وچوں جاری ہو رہا ہے خون جاری ہو رہا ہے رنگ سیاہ ہے انہوں دا اکھاں نیلیاں بڑا درد نال چیخ رہے ہیں جبریل کون یا رسول اللہ جناب دی امت دے اندر شراب پینے والا دا حال ہے یہ شراب پینے والا دا یہ حال ہے اللہ تعالیٰ قیامت نو انہوں نے یہ سزا دے گا عام چل پئی ہے لعنت مسلمانہ دے اندر ہندو پیندے ہندوستان دے سکھ پیندے یہ تو چھڑ ہے نا ہندوستان پاکستان جو بن گیا نا چھڑ انہوں دے نال رہنا بھی ساڈا علیحدہ ہو گیا 72-73 سال ہو گئے لیکن وہ صفتاں جو ہے نے ہندوستان شراب عام ہے سکھ پیندن ہندو پیندن پاکستان مسلمان بھی پی رہے ہیں بادشاہ پی رہے ہیں اللہ دے نبی فرمایا عذاب انہاں دے شرابیاں دا اللہ دے نبی فرماندے میں پھر ایک ہور قوم تک کی جنہاں دے نا سینے دے اوتے اگ دے تھال پائے سن کیونکہ جہنم دے جڑے برتن ہیں نا وہ اگ دے جڑے جنت وچ برتن ہیں وہ سونے تے چاندی تے اللہ دے نبی فرمایا ایک قوم ہے جناب انہاں دے سینے تے اگ دے برتن ہیں اور اگ پئی تے بڑا عذاب ہو رہا ہے یا رسول اللہ کون اے جبریل کون نے یا رسول اللہ جناب دی امت دے اندر گلوکار ہیں گانے گاون والے گویے لوگ فنکار گلوکار آرٹسٹ توجہ ہے ہدایت کار تے قلم کار گانے لکھن والے اے گانے گاون والے گویے یا رسول اللہ انہاں دا حال ہے ہن اندازہ لا بھائی نبی سرور عذاب تک تے آمن معراج نو امت نو آ کے دسن امت موڑی کھلوتی ہے ٹریکٹر تے ملنگ نہ لاون تے حال نہیں ویندے رقبے ٹرک وڑ سی تاں جس لے حال جناب پہلے ملنگ لگا ہو سی تے کوئی نصیبو لگی ہو سی تے ٹریکٹر چل سی تاں بغیر گانے دے ٹریکٹر نہیں چلدا اللہ دے بندے واپس ہٹو واپس آ جاویے تے اوندے وچ اچھائیے بچ جاسو یہ دنیا لازا کھلی جاندے پتہ نہیں لگنا ہاں جی رب نہیں ویکھدا شوگر اینو ہے بے اینو مارا اینو کینسر ہے اینو مارا صحت والے بھی جا رہے ہیں ہاں جی اگے اللہ دے نبی فرمایا میں گروہ تکیا ہے جنہ دے بھویں نا اگ دیاں
چھریاں مار رہے ہیں فرشتے بواں تے اس گروہ دے، اور پھر انہاں دے حلق چیر رہے ہیں، وہ بڑے رو پٹ رہے ہیں۔ جبریل کون نے؟ یا رسول اللہ اے علماء سو نے جناب دی امت دے اندر، وہ عالم جیڑے فتنہ پرداز نے، فتنہ پانا لوگاں دے اندر تے جناب بادشاہاں دی خوشامدہ کرنے تے انہاں دی جائز نو بھی صحیح تے ناجائز نو بھی صحیح، انہاں دے ہاں جہاں ملا کے یا رسول اللہ انہاں دا حال جہنم وچ اللہ تعالیٰ انہاں نو سزا دے گا۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، ہے توجہ؟ ہاں جی، سنن دا مقصد نہیں بس سنے آئے تے رسم بن جانی ہے، سنن دا فائدہ ہے جدو اسی عمل کریے، نماز نہ چھٹے، ساڈا سر بھوک نال یار سانو کھ نہ لبے لیکن سود نہ کھاوی۔ ہاں جی، آخری گل کر کے تقریر ختم۔ اللہ دے نبی فرمایا بھائی ایک میں گروہ تک کی جنہ دا جسم انسانی ہے اور انہاں دا جناب جڑا چہرہ ہے نا وہ اونٹ وانگو ہے، اونٹ وانگو، جسم انسانی ہے چہرہ اونٹ وانگو ہے، اور جناب فرشتے اس اونٹ دا حلق چیر رہے ہیں۔ اللہ دے نبی فرمایا جبریل کون؟ یا رسول اللہ یتیم دا مال کھانا لیں، یہ انہاں دی سزا ہے۔ پھر اللہ دے نبی فرمایا میں گروہ تک کا جنہاں نو جناب ذبح کیتا جا رہا سی، چھریاں انہاں دے گلے تے مار کے تے انہاں نو وڈیا جا رہا سی، اللہ دے نبی فرمایا جبریل کون نے؟ یا رسول اللہ اے ناحق قتل کرن والے جناب دی امت دے اندر جڑا قتل کرے گا اس قاتل دی جہنم دے اندر اللہ تعالیٰ سزا رکھی ہے۔ اور بھائی پناہ منگی اللہ تعالیٰ دی ذات پاک تو، مسلمانہ دے حالات خراب نے، اس وقت دین اسلام تو اسا دور ہاں، اسا اندازہ لائیے تے اپنے محلے پنڈ شہر دی مسجد تو لا سکنے ہیں بھائی نمازیاں دی افراد کنی ہے، اور جدو کوئی گوائیا آوے تے او دی محفل دی تعداد کنی ہے، نبی دا میلاد ہوئے تعداد کنی ہے، غلط کوئی ناچ گانے والی آوے تے تعداد کنی ہے، اتھو اندازہ لا لویے بے اسا اللہ دے دین نال کنے کھلے ہیں، ساڈے چ اللہ دا دین کتنا ہے، ساڈے اندر دین دی محبت کنی ہے، ککھ نہیں۔ پچھلے دنوں دے اندر جلوس کڈیا عورتاں پاکستان حاکم اسلام والا ہوندا تے اے جناب اے سولی تے ہوندیاں، انہاں عورتاں جناب پینٹاں پا کے سروں ننگیاں تے ڈول تے نچنا تے جناب وچ لڑکے لونڈے سارے وچ، سانو میرا جس مرضی اسی جو کریے سانو نہ گھر والا پوچھے، نہ گھر والا پوچھے، نہ سانو بھرا پوچھے، نہ پیو پوچھے، جیدے ودیا رویے رات آویے بویے اٹھیوے سانو جائیں کول بیٹھی ہوئے اتو مرود آ جاوے وہ سانو پوچھے نہ کیوں بیٹھی، وہ یہ چاہتی ہیں بھئی یہ ساڈی مرضی ہوئے۔ تو حق بندا حکومت انہوں گرفتار کر کے ڈھک دے گا، جی میں ممتاز قادری نے ڈھک کے شہید کر دیتا ہے، اے جنے اسلام دے خلاف بول رہے ہیں انہوں نے آزاد سپورٹ کر دیا حکومت، باہروں پیسہ لیں جی میں دارالمان نے کھلے کلے پورا پیسہ باہر دے رہے ہیں تاکہ مسلمان دے عورت نسنے چ آزاد ہو جاوے۔ میں اکھی دے سامنے باپ تڑپدا ویکھیا، 14 سال دی بچی وہ 6 مہینے تو اندر سے دارالمان اتنے روڈ تے دارالمان ریاڑی لویے تھلے نال ہی گیٹ پہ تڑپ رہا سی بیچارہ، میں نے اس قوم بھی دسی کہندا میں 6 مہینے ہو گئے استاد جی میں رو رہا مٹی تے پیا، جس جنم دیتا ہے دکھ سکھ دا ساتھی رہا ہے، مزدوریاں کردا رہا ہے، باہر جاندا رہا ہے، مزدوری کردا رہا ہے، وسے بچ کردا رہا ہے، کھواندا رہا ہے، کپڑا جوتی دوا دارو سب کیتا ہے، اج ہی ہویا 12 سال دی 11 دی گھسیٹ رہی ہے کچہری دے اندر باپ نو، سپورٹ حکومت کر رہی ہے۔ ایسے ظالم نے یار کو ایک گل تے چھڑ دے من، مال بھی لٹ دین، عزت بھی لٹ دین، جان بھی لٹ دین۔ میں اعلان کیتا میرا خطاب سی جناب میاں چنو، میں کہا بند کر دیو اسا ساڈے تو حلف لے لو، سانو پیسہ نہیں چاہیے، تو 10 سال بعد حکومت کر سانو روپیہ نہ دے حلف لے 4 صوبہ بما کشمیر 1 روپیہ نہیں لواں گے، پہلے بھی کھا رہے ہیں ہن بھی کھا، او بھی کھا، ساڈے جن بینک چ پین پورے ملک والوں دے پیسے او بھی لٹ لے جا، ساڈیاں رقباں دے قبضے کر، اگے کسے ملک والوں مستاجریاں دے جو کر ساڈے جانور لے جا قبضے کر، اسی تمبو لا کے سڑک تے بیٹھ کے رات گزاراں چٹنی نال روٹی کھاواں گے، ظالم ہر شے لے جا، پر مسلمان نو 2 چیزاں دا تحفظ ہے، ایک نبی پاک دی ناموس دا تحفظ اور ایک مسلمان دی عزت، بس سویرے اعلان کر دے جڑا دلہ کتا بندہ یہودی دلہ بے ایمان قادیانی مرزا ساڈے نبی پاک دی توہین کرے گا، اسی کچہری نے نہ جانا اوتھے واڑ دینا، ساڈے کچہری دا کی تک بندا لے جانا اوتھے مار دینا ہے۔ دوسرا مسلمان دی خبردار سویرے اعلان کرے حکومت، جو کڑی نسے گی اسی پھڑ کے دارالمان بند نے تھالے مار چھڈن، جڑی کڑی نسے گی باپ نو دیاں گے لت توڑا دیاں گے، قیامت تائیں کوئی نس جائے ساڈی سزا قتل، پر لام لوٹا دے می مور نون نرنگی دے ورک تے یہ یکا سبق اپنا کچا اونا دا پکا لٹنا ہے
کھامنا ہے آسانوں نہ ذلیل کرنا ہے. ہو رہا ہے کدے آیا تیرے ایم پی ایم نے تو ایمان نال دس کیویں رب رحمت ساڈے تے کرے. صرف تو آنے سولنگ دے کارپیٹ دے سوئی گیس دے میٹر لوا دے واٹر لوا دے کدے یہ آکھے بھئی اینوں بند کر ظالم دارالمان نو چل آکھے کدے اے سارا تے کواڑا کہن اے نہیں بکا ایک برادری تے پونا ہے اے سارا نو ہاتھ وجنا ہے. ہاں جی تو اللہ دے ابھی فرمائے اے سارا ماجرا میں معراج والی رات تک کے آیا. ہاں جی اللہ سونے معراج کرایا ایسا عظیم فضیلت اپنے حبیب نو عطا کیتی ہے. پچھلا مہینہ گزرا ہے تو اللہ سونا سا مسلمانوں نو نبی دے معراج دے صدقے اس بادشاہ تو بھی نجات دے وے اور سانو اعمال صالحہ دی توفیق دے وے. اسی خود بھی اپنے اعمال بدلیے اسی اعمال بدلیے قرآن پاک دی تلاوت دا معمول بنائیے جی میں موبائل دا معمول ہے بھئی آپاں راتی جی تے بے نیندر نہیں آمنی مثلا نہ آوے 1 بجے تائیں آپاں بیٹھے پاویں اکھاں نہیں ہو جاویں بیٹھے تے نماز دا معمول بناؤ جتھے ودے ہو نا جی میں فلم نہیں نہ گاؤندی موبائل نہیں نہ گاؤندا ایویں نماز نہ گاؤ نہ قرآن چھٹے نہ نماز چھٹے. انہاں دی برکت نال اللہ ساڈے تے رحمت کرسی آمین. وما علیہ الا البلاغ المبین.